دوسرا حق ہے میت دی جو بھی دے ذمہ وصیت ہے، میت وصیت کر کے گئی ہے، وصیت لکھ کے گئی ہے، تہاڈا بابا کوئی وصیت لکھ گئے، تہاڈی بہن کوئی وصیت لکھ گئی ہے، تہاڈا بھائی کوئی وصیت لکھ گئے، تہاڈی ماں کوئی وصیت لکھ گئی ہے، تہاڈا کوئی بھی عزیز کوئی وصیت لکھ گیا ہے، دوسرے نمبر تے او دا حق ہے کہ او دی لکھی ہوئی وصیت نو او دی وراثت چوں پورا کیتا جائے۔ میں جی میں پچھلی باری دسیا سی کہ تیسرا حصہ وصیت دا وصیت کر سکتے ہو، تیسرا حصہ مال دا، سارا مال وصیت نہیں کر سکتے کہ میرا سارا مال اللہ دی راہ دے دیو، نہیں، تیسرا حصہ وصیت کر سکتے ہو کہ تیسرا حصہ اللہ دی راہ دے دیو، کوئی نیکی دی وصیت اپنی اولاد نو کر سکتے ہو، جویں سیدنا سعد بن جویں سیدنا عمرو بن عاص نے اپنی اولاد نو کیتی سی، اور جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا عبداللہ نے اپنے بیٹے جابر بن عبداللہ نو کیتی سی، جابر میں فوت ہو رہا ہوں، میں اگر جنگ تے جا رہا ہوں، اگر میری شہادت ہو گئی، تیریاں 9 بہناں نے اپنا بہناں دا خیال رکھی، سیدنا جابر رضی اللہ تعالی عنہ دے والد عبداللہ شہید ہو گئے، 9 بہناں دے خیال دے واسطے سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ نے بیوہ عورت دے نال شادی کیتی، لوگاں نے کہا یار جابر ایڈا سونا جوان ہے، حسین جوان سی، ایڈا سونا جوان ہے، تینوں اچھی سونی کسے خوبصورت نوجوان لڑکی مل جانی سی، اچھا رشتہ مل جانا سی، اے بڑی عورت نال بیوہ عورت نال شادی کیوں کیتی ہے؟ کہنے لگے میں اپنے بابے دی وصیت پوری کیتی ہے، میرے بابے نے کیا سی اپنی بہناں دا خیال رکھی، میں اپنی جوانی دے جذبات اس وجہ تو قربان کیتے نے کہ میرے بابے دی وصیت سی بہناں دا خیال رکھنا ہے، اور کسے نوجوان لڑکی نال اگر میں نکاح کردا انہیں میری بہناں دی تربیت اچھی نہیں سی کرن سکنی، اس وجہ تو بیوہ عورت نال نکاح کیتا ہے تاکہ میری بہناں دی تربیت اچھی ہو جائے۔ دوجا حق یہ ہے کہ میت دی طرفوں وصیت پوری کرو، جو بھی وصیت نیکی دی وصیت، کوئی کسی نو مال دین دی وصیت، اپنے وارثاں دے حق وچ وصیت نہیں ہو سکتی، میں پچھلے جمعے وضاحت کیتی سی، کوئی اچھائی دی وصیت کر کے او دی وصیت نو پورا کرو۔ تیجا حق یہ ہے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین اور اسلام دے احکام تو جو بات ثابت ہے کہ اولاد نو چاہیے اپنے بابے دے مشن نو جاری رکھن، نیکی والے مشن نو، اچھائی والے مشن نو جاری رکھن، اپنی ماں دے اچھائی والے مشن نو جاری رکھن۔ جے بابا صدقہ کردہ ہوندا سی اولاد نو چاہیے کہ اولاد بھی صدقہ کر دی رہے، بابا 5 وقت دا نمازی سی، اولاد نو چاہیے اپنے بابے دے مشن نو جاری رکھ دے آیا، نمازاں بھی پڑھن نال تہجد دا اہتمام کرن۔ آج کل دا معاشرہ اتنا بگڑ چکا جے، صحیح پوچھو 5 وقت دا باپ نمازی سی، تہجد گزار سی، فوت ہویا ہے، گلیاں تے محلیاں دے اندر اولاد جڑی بھجدی ودی ہے، گلیاں تے محلیاں دے اندر بدماش بنی ودی ہے، کوئی نشہ پیا کردا ہے، کوئی سگرٹاں پیا پیندا ہے، کوئی چرس پیا پیندا ہے، کوئی شراب پیا پیندا ہے۔ میں ایتھے والدین نو بھی گزارش کراں گا، بزرگو صرف تہاڈا نماز پڑھ لینا کافی نہیں، اپنی اولاد نو مسجد دے اندر نال لے کے آیا کر تاکہ تیرے مرن تو بعد تیری اولاد نمازاں پڑھتی رہے، تیری نماز والے مشن نو جاری رکھے۔ میں ماں جی کل بھی عرض کراں گا، اماں صرف تیرا صبح سورہ یاسین، سورہ الرحمن، سورہ واقعہ، سورۃ البقرہ، سورۃ مریم دی تلاوت کرنا کافی نہیں۔ ماں جی اپنی اولاد دے واسطے، ماں جی اپنی اولاد نو تسی بھی صبح اٹھا کے اپنی بچیاں نو تلاوت قرآن کروایا کرو، بچیاں نو تلاوت قرآن دا کیا کرو، سورہ یاسین پڑھایا کرو۔ اولاد دا حق ہے، والدین جیڑی نیکی کردے سن، جیڑی اچھائی کردے سن، اولاد دا حق بندا ہے اس نیکی نو، اس اچھائی نو جاری رکھنا۔ اللہ تعالیٰ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آیا، اللہ دے پاک پیغمبر میرے والدین فوت ہو گئے نے، میں اپنے والدین دے نال اچھائی کرنا چاہنا، نیکی کرنا چاہنا، بھلائی کرنا چاہنا۔ اللہ دے پیغمبر میں اپنے والدین دے نال کیویں نیکی کراں، کیویں اچھائی کراں، کیویں بھلائی کراں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے
نے فرمایا اپنے والدین واسطے دعاواں کریا کر, رو رو کے دعاواں کریا کر. اے میرے عزیزوں میرے بھائیوں, میں بھی ریکویسٹ گزارش کرنا چاہنا, میت دا چوتھا حق ہے او دے واسطے رو رو کے دعاواں کیتیاں جان. کدی کڈ لیا کر اپنے کاروبار دے وچوں ٹائم, کدی کڈ لیا کر اپنی ڈیوٹی دے وچوں ٹائم, کدی کڈ لیا کر اپنی مصروفیات دے وچوں ٹائم, کدی کڈ لیا کر اپنے موبائل دی مصروفیات دے وچوں ٹائم. اپنے والدین واسطے رو رو کے دعاواں کریا کر. ابن ماجہ دی حدیث پاک ہے, اے حدیث پاک مسند احمد دے اندر بھی موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان الرجل لترفع درجته. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندے دے درجات بلند کر دیتے جاندے نے قبر دے اندر, برزخ دے اندر, جنت دے اندر. تے بندہ اپنے رب کولوں سوال کردا ہے اللہ سونیا میں نیکی تے کیتی کوئی نہیں, میں اچھائی تے کیتی کوئی نہیں, اللہ سونیا میں چنگائی تے کیتی کوئی نہیں, لیکن میرے درجات بلند کیوں ہو گئے نے, اللہ سونیا میری آسانیاں کیوں ہو گئیاں نے, اللہ سونیا نعمتاں کیوں مل گئیاں نے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا فیقال لہ, اس بندے نو کیا جاندا ہے اللہ دے بندیا واقعی تیری گل ٹھیک ہے, تو نیکی نہیں کیتی, اے تیری گل ٹھیک ہے تو اچھائی نہیں کیتی, لیکن آ دنیا تے جدوں زندہ سے اپنی اولاد نو نیکیاں وال راغب کردا سے, جدوں دنیا تے زندہ سے اپنی اولاد نو مسجد لے کے جاندا ہوندا سے, اپنی اولاد دی تربیت اچھی کر کے آیا ہے. تیرے بیٹے نے, تیری بیٹی نے, تیری اولاد نے, تیرے کسے عزیز نے تیرے واسطے دعا کیتی ہے, او دی دعا دی برکت دے نال اللہ رب العالمین نے تیرے درجات بلند فرما دیتے نے. حضرات دی وقار میت دا حق ہے,